لو ہاں میریو سنگیو تے بیلیو، اج تک لو فرائی انڈے، آملیٹ، نال ابلے انڈے، نال ددھ پتیاں تے نال بریڈ۔ جی میرا بیٹا، گڈ مارننگ۔ جی میری بیٹی، گڈ مارننگ۔ ماں صدقے جائے، سویرے سویرے اٹھے ناشتے دی ٹیبل تے، جس طرح لگدا اے کہ ناشتہ ایہناں دوواں نے ای کرنا، ہور تے کسے کرنا ای کوئی نہیں اے۔ تو لو جی، پہلاں کل دا آغاز بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹیں گے، دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں اور ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے تے ناشتہ آ چکا ہے ٹیبل دے اوپر۔ اج بابا جی فرائی انڈا، بریڈ تے نال سرکار ابلے انڈا۔ میں آکھنا جی کیا بات ہے، کیا بات ہے۔ تہانوں میں آلریڈی دس چکیا، تک لو۔ تے بچیاں نے پوری ببلی پائی اے، گڈ مارننگ ہو گئی ایہناں دی۔ ایہہ تکو، ناشتے ٹیبل توں اٹھ کے نا ایہناں نے کھیڈنا شروع کرتا۔ شکر الحمدللہ، ایہہ کھڈاونے جے متے سمجھو پیمپر۔ تے ماشاءاللہ جی، جیہڑا جے اسی ہن کر لئیے ناشتہ، اس توں پہلاں کہ بچے سارا ناشتہ خراب کر دین، اینڈ کر دین، تے ناشتہ نوشتہ کر لئیے۔ اس بعد اج لانی اے کپڑیاں نوں مایا، تے اوہ لانے آں تے تہانوں نال نال اوہ وی دسنے آں۔ بڑے سارے بندیاں نوں میں اگے وی دس چکیا آلریڈی، فیر بندیاں نے کمنٹس آندے نیں جی مایا کس طرح بناندے ہو، کس طرح لاندے ہو۔ تہانوں نال نال جس طرح وی ہو سکیا اپڈیٹ کراں گے۔ ویڈیو دے نال جڑے رہو، اج بڑی مزے دی اور انٹرسٹنگ ویڈیو ہوئے گی جی۔ لو you ہو گیا۔ تے ایہہ تکو تسی کباڑ خانہ، اوئے ہوئے ہوئے۔ ایہہ تکو بچیاں دے کھڈاونے بابا جی سویرے سے۔ خوش ہو؟ کیا بنائیں؟ اچھا میرا بیٹا، میں لے آؤں گا۔ ایہہ میرا روحان وی اٹھ گیا جے، ایہہ میری نایا نور وی اٹھ گئی جے۔ تے باقی میرا ناشتہ ایہناں دے کول پیا، ایہناں نے ڈول چھڈیا نا تے سارا کم خراب ہو جانا جے۔ تے لو you ہو گیا، تہانوں ملنے آں چھوٹے جیہے وقفے توں بعد، ویڈیو دے نال رہو۔ لو you ہو گیا۔ سسٹر کون ہے؟ ہیں فیضان؟ ہاں جی۔ 1 hour later. لو جی، اسی اک وار فیر جیہڑا نا، ایہہ تک لو، ناشتہ نوشتے کر کے بچیاں توں بڑے گند چھڑا کے تے ماموں پاکستانی آ گیا جو پر۔ ایہہ تکو نوکری بنی جے کپڑیاں نال، ایہناں نوں لاں گے اسی مایا۔ تہاڈے اکھاں دے سامنے کپڑے پین، فیر نہ تسی آکھو کہ سانوں صحیح نظر نہیں آیا۔ کپڑے چیک کر لے جے۔ ہن ایہناں نوں ماموں پاکستانی لائے گا مایا، جیہدے واسطے تیاری کے کرنی اے۔ تک لو، ایہہ مایا پئی جے، ایہہ کولی پلیٹ پئی جے۔ اندر آ جاؤ۔ ایہہ تکو، ایہہ جناب دیچکی وچ پانی ابل رہیا، اگ لگی اے نا، اوہ ایہہ پتہ نہیں سانوں دسدا نہیں پیا۔ تک لو، ایہہ نظر آئی جی، اگ لگی اے جناب، پانی ابل رہیا۔ ایہہ تک تہانوں ہلکے ہلکے وچ شاید بلبلے نظر آون بندے بندے تہانوں۔ ایہہ بلبلے بن، پانی ہو رہیا گرم VIP قسم دا۔ تے باقی جیہڑا جے پانی تھوڑا ہور ابلے گا، فیر اسی ایس کولی چ پا لاں گے۔ تے تک لو تہاڈیاں اکھاں سامنے، اک، دو، تن، چار، پنج، چھ، ست تے اٹھ۔ ایہہ دیکھو، اٹھ چمچہ اسی ایہدے چ مایا پا لیا۔ ایہنوں پانی پا کے اسی گھولاں گے، جس طرح کسٹرڈ نہیں گھولی دا، گھول کے جے پانی ابل جائے گا دیچکی والا، فیر اوہدے چ پا کے فیر ایہنوں کھیر آ بناندے نے کہ وی نال نہ لگے، کیونکہ نال نہ لگے، جلے تھک ہو جائے گی صحیح، کسٹرڈ ایوں کرو نا تے تھک ہو جاندا، اونج ہو گئی۔ تے لاہ کے بالٹی پئی، اوہدے وچ سٹاں گے تے تھوڑا جیہا پانی مکس کر لاں گے، ادھی کو دیچکی۔ اس بعد فیر مایا لائی جاؤ تے نچوڑی جاؤ تے کھلاری جاؤ۔ ایہدے وچ کیہڑی گدڑ سنگھی اے؟ تہانوں 50,000 وار دس بیٹھا، پر تہاڈی سمجھ چ نہیں آندی کہ وی چکر کی اے۔ فون آ گیا، میں ذرا کال سننا، اٹینڈ کر لاں۔ لو جناب عالی، تک لو، ماموں پاکستانی نے جیہڑی اوہ اٹھ چمچ مایا پائی سی نا، ایہہ گھول چھڑی، کیونکہ میں موبائل وی آپے پکڑے آ، ویڈیو وی بنا رہیا تے نال نال کم وی لگے آں، تے اس واسطے مینوں فیر موبائل کسے ٹائم بند کرنا پے جاندا اے۔ ایہہ چیک کرو تسی، مایا گئی جے گھل، VIP قسم دی مایا گھل گئی اے جناب۔ ایہہ تک لو تسی، بالکل کوئی ایہدے چ ذرا نہیں۔ ایہنوں اسی لے چلنے آں اندروں تے چل کے سٹنے آں دیچکی وچ، تے فیر تہانوں دسنے آں کہ اگلا کم کی اے۔ بہوں ڈھلے ہونا تسی لوک۔ ایہہ تکو، ایہہ تکو، ایدھر پانی نوں ابالے آ گئے جے، VIP قسم دے، اتھینٹک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اسی انڈیل چھڈی اندر۔ ایہہ لو، ایہہ تکو جناب۔ اس توں بعد انج بس اینوں چمچ لاندیاں جانی اے، روکنی نہیں چمچ دی، کہ چمچ رک گئی نا تے فیر مایا ساری خراب اے۔ تکیا جے حالت کے ہو گئی اے ایہدی، نال ہی کیونکہ پانی ذرا گرم زیادہ ہویا سی نا، تے ایہہ دیکھ، نال اکدم اوہنے اپنی حالت چینج کر لئی، کھچڑی آ۔ مایا وچ گئی اے نا گرم پانی وچ، تے نال ہی کھچڑی، کھچڑی۔ ایہہ تکو، ایہہ تکو، ہن ہی تھک ہونی شروع ہو گئی اے۔ اینوں 5 منٹ تقریباً اسی ابالاں گے، تے اس توں بعد انشاءاللہ تعالیٰ جیہڑا جے نا اسی اینوں کے کراں گے، فیر لاہ لاں گے جناب عالی۔ ایہہ تکو جناب، ٹھیک اے، تسی ویڈیو دے نال رہو۔ میں اینوں بس ہن اسے طرح تھک کر لواں تے کیونکہ ابالا آ جانا اے، تے تھک کر کے تے فیر میں تہانوں ملنا واں۔ دیگچی چ پا کے لاہ وی ہو گیا۔ نالے تہانوں اج ایہہ وی دسنے آں، اج تہانوں ایہہ وی طریقہ سکھانے آں کہ ڈارک کپڑے نوں مایا کس طرح لانی اے، کیونکہ اوہناں تے آ جاندے نشان چٹے چٹے جیہڑے استری کرو نا، تے اوہ وی تہانوں اج سارا کجھ دسنے آں۔ ایہہ دیکھیا، ایہہ لو سجنو، تھک ہو گئی اے نا، ایہہ نظر آ رہی ہوئے گی تہانوں۔ ایہہ ہائے ہائے، بس اینوں 2 منٹ ہور میں دیاں گا تے فیر میں اینوں لاہ لاں گا، لاہ وی ہو گیا۔ A few moments later. لو مترو، چیک کرو، مایا آ گئی جی پورے آب و تاب دے نال۔ ایہہ تک اسی پا چھڈی ادھی بالٹی وچ۔ ایہدے چ تقریباً ادھی، اوہ جیہڑی دیگچی تہانوں تکائی سی نا، ادھی دیگچی پانی دی پائی اے، ٹھیک اے۔ تے ہن میں اینوں پولا پولا لاہ لاں، کیونکہ لاہ کے تے فیر تہانوں گُر وی دسنا واں کہ بھئی ڈارک کپڑے کس طرح لاہنے نیں، ٹھیک اے۔ پہلاں میں دوئے جیہڑے چٹے کپڑے ہین نا، ایہناں نوں مایا لاہ لاں ویلی ویلی۔ لو ہاں بیلیو، وسیم صاحب آ گئے اوپر، تے میں ہاں وی آ کے تھوڑی جہی ویڈیو بنا کے دوستاں نوں پتہ لگ جائے نا۔ ایہہ تک لو، دھوئیں اس حساب نال پئے چھٹدے نیں، تہانوں نظر آ رہیا ہوئے گا۔ مساں ہی تہاڈے سامنے دیگچی لاہی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے مایا لگنی سٹارٹ ہو گئی اے، پر گرم اتنا اے کہ بھئی میں تہانوں ایہدا دس نہیں سکدا جناب۔ سوٹ پھٹنے دا وی، میرے دو ترے سوٹ ہین جی پھٹ گئے۔ تے ایہہ تک لو، پہلاں اسی لائٹ کپڑیاں نوں مایا لاں گے انج ہی، انشاءاللہ تعالیٰ۔ فیر تہانوں اج ڈارک the طریقہ دساں گے کہ ڈارک کپڑیاں نوں مایا کس طرح لانی اے۔ بڑے سارے لوک پریشان نیں، پریشان کیوں ہوندے او میرے ہوندیاں؟ ٹینشن نہیں لینی بالکل وی۔ تہانوں اج میں ایسا گُر دے دینا نا، جیہڑے مرضی کپڑے ڈارک نوں تسی لاؤ مایا، نشان نہیں پین لگا۔ تے جنی مرضی مایا لاؤ تسی، انشاءاللہ تعالیٰ۔ اوئے ہوئے ہوئے۔ پر دعا کرو کہ ایہہ ٹھنڈی ہو جائے، کیونکہ ایہہ ٹھنڈی ہونی اے تے تاں ہی کم چلنا جے، بہت زیادہ گرم اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، بہت گرم اے۔ تے باقی تسی نال رہو تے میں جیہڑا نا تہانوں ایہہ ٹھنڈی کر کے نا لاہ کے فیر ڈارک دا دسنا۔ تک لو، کالا سوٹ پیا میرا، ایہہ نظر آ گیا جی نا۔ اینوں لانی اے مایا تے تہانوں میں چمکاں دساں گا انشاءاللہ تعالیٰ۔ لاہ وی ہو گیا۔ A few moments later. سنگیو، بیلیو، مترو، بھینو، بھراوو، گدڑ سنگھی آ گئی اے۔ جیلے تسی مایا لانی اے نا کالے کپڑیاں نوں، ایوں نیل لینا تھوڑا جیہا، نیل لے کے ایہہ وچ سٹ دینا۔ وچ سٹ کے جناب تے مایا جیہڑی ہونی اے نا چٹی، ایہہ تک لو، ایہہ تکو جی، ہو گئی اے ڈارک۔ ایہہ ڈارک جیلے ہو جائے گی نا، اینوں ایوں لاہ کے تے جناب کالا کپڑا اسی پا دینا وچ، انشاءاللہ اللہ دے حکمے نال، تے تہاڈے کپڑیاں تے جیہڑا نا اوہ ڈارک چیز نہیں آون لگی۔ ایہہ تک لو، اوہ جیلے سکے گا نا، چٹا پن نہیں دین لگا فیر، کیونکہ مایا دا رنگ ہی اساں چینج کر چھوڑیا۔ ایہہ جے ساری کیٹاگری، کوئی گدڑ سنگھی نہیں، کوئی کجھ نہیں، صرف نیل دا استعمال کرو تھوڑا جیہا وچ، کپڑے تے ڈارک ہو جان گے بالکل۔ تے باقی امید کرنا کہ تہانوں ایہہ میرا فارمولا پسند آوے گا۔ 3 hours later. لو جی جناب، آکھو گے ایہہ کی ہو گیا؟ کپڑیاں نوں مایا توں بعد ڈائریکٹ ہی اکدم موٹر سائیکل دا اک کم ہو رہیا اے۔ تے بٹ صاحب پچھنے آں، بٹ صاحب، ایہہ کی کر رہے او؟ مڈی گارڈاں چ اندر رنگ مارن لگے آں۔ ہیں؟ مڈی گارڈاں چ اندر رنگ مارن لگے، زنگ پے رہیا نا۔ ہاں، ایہہ تکو جی۔ ایہہ تکو جی، واقعی ایہہ زنگ لگ رہے اندر، تہانوں نظر آ رہیا ہوئے گا۔ تے ایہہ رنگ وجے گا جی، ایہہ رنگ اے، ایہہ رنگ پیا جی۔ تے ایہہ تکو ڈار ہوراں نے سارا کھول چھڑیا جناب موٹر سائیکل۔ ایہہ تے مکینکاں دا گھر دیاں دا فائدہ ہوندا نا۔ تے سرکار VIP کم ہو رہیا جی، اتھینٹک۔ دوواں تے، اگلے تے وی؟ ہیں؟ او جان دے غصہ۔ ہاں تے پٹرول مار رہے آں۔ ہاں، ایہہ تکو جی، ایہہ کھل گیا۔ ایہہ اندر سارا رنگ وجے گا۔ اگے تک وجے آ رنگ۔ آہو، اگے ای وجے۔ اوہ زنگ لگی اے لگا لگا۔ ہاں۔ ہووے گا تے کھان ہو جائے گا۔ ایہی گل اے۔ اپنی چیز دی آپ حفاظت کرو۔ ایہہ لو جی، ڈار ہونی جیہڑا نا موٹر سائیکل کھولیا، اج سنڈے اے تے ایہناں نے سرکار سنڈے نوں وی جیہڑا نا ضائع نہیں کیتا۔ چاچے ہوناں نوں لائے نیں نال تے نال دودھ پتیاں وی چل رہیاں نیں۔ تکو، ایہہ تکو ہاں سرکار، دودھ پتیاں۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دودھ پتیاں چل رہیاں نیں تے چاچے ہونی لگے نیں کھول کے سرکار اوہنوں سارا صاف کر چھڑیا نیں۔ ہن جیہڑے سک جائے گا، ایہدے اپر رنگ وج جائے گا بہترین اور VIP، تے موٹر سائیکل جیہڑی اے زنگ توں بچ جائے گی۔ تکیا جے، ایہہ وی تہانوں اسی اج نواں طریقہ دس چھوڑیا تے جس جس بھرا دوست نوں سمجھ کوئی نہیں نا ہے کہ بھئی جناب، کہ بھئی ایہہ کہ کس طرح مڈ گارڈ نوں بچایا اے۔ نہیں، نہیں، ہن پتہ لگ گیا نیں۔ ہن ویڈیو دیکھ کے ساریاں نوں اندازہ ہو گیا ہوئے گا کہ بھئی جیہڑا نا جناب عالی کہ بھئی زنگ توں کس طرح بچایا جا سکدا موٹر سائیکل نوں۔ تے امید کراں تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے ہن گڑ تاں تہانوں اساں دے چھوڑیا، تے فیر نہ آکھیو کہ ماموں پاکستانی نے تہانوں کدی کوئی چیز توں آگاہی نہیں دتی اے۔ تے جناب، جیہڑا نا موٹر سائیکل نوں زنگ توں بچانا چاہندے ہو تے ایہہ تک لو، اس طرح محنتاں پر کرنیاں پیندیاں جے پہلاں کر رکھنیاں۔ کیوں ڈار جی؟ محنت کرنی پینی اے، محنت کرو گے تے کجھ لبھے گا، ویسے بڑا اوکھا کم جے۔ ایہہ نہ آکھیو کہ بھئی میں تہانوں دسیا نہیں سیگا۔ تے بابا جی ٹھیک ہو گیا، لو you ہو گیا۔